اعزاز گوندل اظہار گوندل تے میں بے پناہ مشکور ہاں چودھری اسامہ مشتاق گوندل بار موسیٰ کیسر گوندل دولہ بھائی آتف رانجہ صاحب بھائی عقب ندام صاحب یازدے قابل تینا میں اتنیاں نواز شاندے دیندہ پیائے مالک سادات دے صدقے 1400 سال تم چلدہ پیائے کائنات دا نظام اے حسین ابن علی تیری ذات دے صدقے سلامت رہو شہران گوندل صاحب کوئی نام میں سو جاوے سارے اپنے عزیز بیٹھے ہو بھائی عدنان باگڑی صاحب اسامہ مشتاق گوندل صاحب ساری زندگی بلدی سیکی خود بال کے تو انہیں لکھی مجبور دے پاسے میر دی آنکھ بسی بال کے تو انہیں لکھی سلیم روانہ صاحب میرے مگر ترستم کوئی پریشانی جھٹ جال کے تو انہیں لکھی اور تینو کے پتہ لاج دیا لاگا لاج دا پال کے تو انہیں لکھی بڑی مہربانی کیسر گوندل صاحب بابر گوندل صاحب چودھری محسن گوندل جلال کا اور دیگر جیڑے کوئی نام ہے سو جان ایک تاڑی مارو نا میں سمجھ رہا تو پکڑو تو کھڑی شروع کرا چوری اعتزاز گوندل اسرار گوندل صاحب جدہ موت کیا سانگا سن کی یہ جن مرضی دل جائیں گے اسامہ صاحب بھاب اشک ملک نوکیاں پہ یا پلکاں ایک پنائیں دے اللہ مالک نال رقیب رلا کے کر حملے روز جفائیں دے اوہ سار رستم وار سے چڑیاں کوئی نہ ہوئے تبکیاں اور کدائیں دے میرا بھانجا دشان گوندلہ وکھی حال فرانس مسعود مغلہ صاحب لفظاں تا توجہ بمینو تو بندے مار کے سٹیا اللہ پاک بچا نہیں لیا او چوکھا ٹیل وریامہ لگ دیاں دا تمہیں ویکھ بھی کھا نہیں لیا اور ایڈے تنگ حالات رستم جھایا میں بھی وقت نبھا نہیں لیا تیرا جتو تائیں گھوڑا بجلا تمہیں سجن بجا نہیں لیا ایک تاڑی مارو لڑا کے کھلار نہ چھڑیا ہے بابر گوندل موندے کا بھائی کسون ٹھیک ہے تے اسامہ مشتاق گوندل صاحب آج ساری دیاڑے ساری ڈیوٹی دینا رہا ہے آج مشارہ بھی ہے جس ہونا ہے سارا اعتزاز گوندل کیسر گوندل کاوش بھائی تیتھو وقتیاں وقت ازمائش آج بندہ بھی اسامے دی دیویران کا تیری شاہی دے ویچ کوئی جھٹ نہ آیا مار تقیر نظیر افیسر پاک آرمی فخر سرگودا مار نظیر احمد نظیر صاحب دے فرزان کئی تو وکھریا وقت ازمائشاں دے اوکھے سوکھے کٹ نہ آیا او دیویران کا تیری شاہی دے ویچ کوئی جھٹ نہ آیا تیری سکھ مجبور چینج کیتا ہے جو پکی لگی ہوئی پٹ نہ آیا بھاوے رستم موت دے موے چاوتوں سجے آئے ہٹ نہ آیا ایک داری رہا کے مارو تیری دسی رستم میرا دسی بڑی مہربانی مولوی صاحب تھوڑا اخوائیں یار رستم میرا تساں کوئی بولنا چاہنا ہے تو میں نے بات دا حکم آتا میں تو بڑا ڈرتے مشاہرہ کیا ہے تسی جنگے بیٹھے تو کوئی لالا نہ کرو میں نے بھی کو پتا لگے وہ مشاہرہ پڑھنا ہے چوری اعتزاز والے کام سامنے آئے کہ کچھ کام ظرفانوں ویلا بھوئتے بھار بنائی وطنا ہے اسامہ گوندل سہیل بچی صاحب سامنے آئے کہ کچھ کام ظرفانوں ویلا بھوئتے بھار بنائی وطنا ہے کوئی نہ پیڑش کڑ کجڑیا جڑے تو پانچ بار بنائی وطنا ہے تے بندے کیا مینو ساڑھن واسطے رستم جھایا جڑے کل دے ہاتھ بنائی وطنا ہے اسائی ہو جے نوکر نہ رکھ دے جڑے تو سردار بنائی وطنا ہے بڑی مہربانی مولوی صاحب نشان گوندلہ بکھی ساڈا بھانجا چیئرمین یونین کونسل بکھی آیا بدوانو بخت بعد زوال ہے تیرے منگلے
کمال بھی ہو سن واہ جی واہ تے تو بھی منی من پنج مار ہو سن تیرے سجانی مثال بھی ہو سن پر جدا تیرے نال ہوئے کوپالے پنج میرے نال بھی ہو سن بڑی مہربانی میرا بھانجا اسامہ نیواز گوندل اسامہ مشتاق گوندل صاحب خیر خیر کیڑا کمپیوٹر تے چڑھ گیا اسرار گوندل صاحب اوتھے رستم میرا دسی اسرار صاحب دے نا اسرار گوندل صاحب اسامہ مشتاق گوندل صاحب چودھری محسن گوندل کیڑی یونیورسٹی ہے ایف سی لاہور عثمان مختار آ گئے ہو قابو پوچھی کوئی ملکی دل کملے دی تا مینوں سجن کو زیرہ دسی واہ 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 او دسی آپ نو ڈھیر بلندیاں تے مینوں صرف کسیرا دسی واہ جی تے ماری جڑن وی ساج دے وستے سارے بد بختی پھیرا دسی او جتھے کوئی سرکار دا کوئی نہ سمجھے اوتے رستم میرا دسی ایک تاڑی مارو تے میں دوڑا چنگا سنائینا بڑی مہربانی اسرار گوندل صاحب بڑی مہربانی پتر دولہ صاحب دے نا اگے بہت پیا مالک اگے بہت پیا کیتا ہے مگر تواڈے ہن من حرام نہیں بھائی کرنا شعیب کال بک نہیں ہوندی اگے میرے خیال آئی کوئی سٹی واہ جی واہ اگے بہت پیا کیتا ہے مگر تواڈے ہن من حرام نہیں کرنا شہران پتر چٹا دے تا کہ او تواڈا کبھی جلدی شام نہیں کرنا واہ جی واہ تے میں پاگل ہاں میرے جذبیاں دا جدا کوئی اعتراض نہیں کرنا وہ تینوں دنیا رستم مرشد مان لے میں بشر سلام نہیں کرنا میرا پتر شراب میرے واسطے 5000 انعام لیا ہے تو بھائی کے سو میں ربے کو نہیں سا چوری اتزار مالکہ ہاں جی مار تقید نظیر صاحب افیسر پاک آرمی تقریباً ہر بندے توڑا سنیا ہوا ہے انجھے خیال آیا ہے ایک لگتے دی تعریف کی تھی تو چودھری اسامہ مشتاق گوندل صاحب تو سن رہے حسن نظرہ تو رکھ اپنا آپ بچا کے او آج کا لیدار تو نمبری دار اور مخلص نال اللہ کے تینو رستم حسن نشہ بنے آئے موسن بچیا راتی ٹپیاں پڑس دے لاکے تیری ہے تصویر دکھا کے تاڑی مارے اکرڑا کے بڑی مہربانی ندان صاحب بلاس امید بابر گوندل صاحب ڈیوٹی ہو گئی ہے دو منٹ ڈیوٹی دے ہو جے عدنان باغری صاحب علی حسن گوندل صاحب ہاں مالک کیا نشان گوندل صاحب بکیانا صاحب لائیو آگا لوٹ تو موڑ بنا ہے سیر قدمی دھرنا بنتا ہے پر تینو ویک کے سجن شریک دے گھر میرا ماتم کرنا بنتا ہے واہ جی واہ اے ہوئے قیدی ایمان پر اس کو چھایا کچھے گھڑے اتے کرنا بنتا ہے ستے کوئی سرکار روئے کر کے میری ذات کا مرنا بنا گو گمراما جھگیاں وچ تیرا بہو مشہور گرا سہی سجے سر تے کڑک دی دھوپ غربت دی تیرے سر تے باہ دی چھان سہی او ساجا رستم رب تو وکھریاں کوئی نو تیرا تابعہ نال جہاں سہی پر سانگا پیری ڈھائے تے نہیں گھٹنا او تیرا نہیں دل سجن تے نہ سہی اللہ سونا سونی لکھ چھوڑے میرا چاند تقدیر تو آڈی جدے نظر بھوائے کو نظر آئے کلو تو آڈی کاریوں کو سجدہ رستم جھایا دلی سے آخیر تو آڈی دل آڈا سو دے دوڑتی ہوئے میرا چاند تصویر تو آڈی اور 500 عید کرو چلو کوئی ماحول بنیا دے بڑی مہربانی عامر گوندل صاحب نا عامر گوندل صاحب چوری اعتزاز گوندل مالکہ اور دیگر جملہ باب میرا تو ہے کسر بچہ بہ جا میرا ڈال لے بہ جا تو ہے سب کچھ تو ہے میری گل سے کاری تمہارے عزیز صاحب دوستو حکم مار کرو صاحب میری ذات تو پتہ نہیں کس گل دی تینوں چال بن گئی سردار واہ واہ میرے موٹے گلوں قسم خدا دی لائے پھر کے ویٹ چودھارے بندے فخر تو دستر بندیاں نو ساڈا رستم جایا یارے مولوی صاحب تینوں شوق جو ہے
ہوئے بدماشیاں دے میرا سجن بدوکا ہوا بے شک نال ٹرال ایک جلی جائی گل میں رستم دی کم اسیا زید چپال بڑے لوکاں نال چھکا کے فوٹو بڑا بنتا تھا شکوال ہے ایک تاڑی مارو بڑی مہربانی بھائی تے آخری دو دوڑے پیچھے میرے ملک دے نامور شہر جنہاں نے سن کے سے شہر بنیا بھائی کابش تمیمی صاحب اور بھائی یعقوب صاحب توان مشاہرہ اور فریسر میں کیا زیادہ پڑھ لیا ہے بابر گوندل موندے کا چودری اسامہ مشتاق گوندل صاحب میں سو بیتا نا بھائی کیمرہ میں نہیں ٹھیک لفظاں تے توجہ چودری محسن گوندل جلال کا صاحب تیرا فوٹو چھکنا ہے حسن کا شاہ اے زری میں در ویکھ کے ہنسی میرے بڑے بھائی فخر پنجاب بھائی آکر نوی ادوڑا یاد ہے وہ تیرا فوٹو چھکنا ہے حسن کا شاہ زری میں در ویکھ کے ہنسی او چکا لگنا ہے تاں تیرے پیر نہ پینا ہے گل نہ ملک نہ دسی تیسا تو چاہ کے سامل تیر نگاہی دے نہ اور کسے تے کسی مالکہ ساڑی دنیا فینا رستم جایا او تیرے فینوئے ودیا اسی بڑی مہربانی بھائی جان سلامت رہو سلامت رہو اے تو میں نے بتائی رکھو ہاں جی میرے استاد بیراد پتر ہے مار تمور نظیر صاحب چکے وقت سراب تے وانگ ہوندے نے زندگی بھر نہیں رہتے بیلی پھٹن تے ماتم کرنا پوندا سدا بس دیدار نہیں رہتے بکھی آیا موت ہوئے نے شوق اڈاریاں دے جدا ثابت پر نہیں رہتے ہکو پاسا رہتا ہے رستم جھایا بیلی رکھیاں گھر نہیں رہتے اور مالک اجن ایک واری دے وہ دا ذکر حلایا وطنی جیڑا جان کے رسیا رسن دا آڑا انہوں رستم پایا وطنی اسامہ بچیا جیڑا جان کے رسیا رسن دا آڑا انہوں رستم پایا وطنی تجن منیا دل دی نیلا حکم وہ دا حکم والایا وطنی تنگ پہ کے بھانے سونا سکیا جدا سکیا چھایا وطنی بلا تمہید آخری دوڑا کر پرکھ نہ سکیا مسجنہ دی بھائی جشین صاحب چوڑا چودری بابر گوندل موندے کا چودری اسامہ مشتاق گوندل صاحب اسرار گوندل عدنان باگڑی صاحب اعتزاز مالے کا کیسر گوندل تاجے کا اور دیگر جتنے دوست بامر چوری شہران گوندل صاحب کار پرکھ نہ سکیا جھٹ بخت آیا چونا بہت غرض دے بیلیاں سنگت دا ساون میرے نال نبھایا چونا بھلا ہمیں ڈھل دیا وقتا وچ انہائے فرمایا چونا بس غربت آسنے کا قسم خدا دی بندہ رستم جایا چونا بس سلام جی یاستی آگئے ہوں آ جاؤ شاید صاحب پر زور تاڑی ہونا چاہیے ماشاءاللہ جی بہت اعلیٰ ریحان چودھری رستم شاید صاحب چل لگ رہی ہوں شاید صاحب بھائی اعتزاز گوندل زیشان گوندل آپ بکھی اسرار بس بھائی جی کی دسی تو نہ آگے دستا بھائی زیشان گوندل اسامہ مشتاق گوندل صاحب عدنان احمد باگڑی صاحب کیسر شہزاد گوندل میاں عثمان نیکوکارہ صاحب وہ میں ہی دے ہوں جانا صاحب ایک لگتے دی محنت کی تھی توجہ کرنی ہے محنت دا انداز دیکھنا کاوش تمیمی صاحب ساٹھے بزرگ ندان منور صاحب ایک لگتے ناکیاں بھائی اعتزاز گوندل صاحب بھائی بابر نواز گوندل حیات سانگے وفا دے وعدے بلا نہ دے میں خدا دے ناتے واہ جی واہ حیات سانگے وفا دے وعدے بلا نہ دے میں خدا دے ناتے دل کی تختی تو نا ساڈا مٹا نہ دے میں خدا دے ناتے واہ جی واہ سکھاں صدران دی فوج میری مرا نہ دے میں خدا دے ناتے وفا دے بدلے جناب مینوں
जफा ना देवी खुदा दे नां ते जिनका दे के अशारा अपना छुड़ा ना देवी खुदा दे नां ते महकूम हाकम दा जोड़ कोई नहीं कमर में अक्सर सुचेंदा रहना गरीब आखर गरीब होंगे रुला ना देवी खुदा दे नां ते बहुत मेहरबानी गरीब आखर गरीब होंगे रुला ना देवी खुदा दे नां ते जाया साहब भाई एतजाज गोंदल साहब भाई जिशान गोंदल आप दिखी आखे आखे मुल्क दे लग के ना सके जेड़े बेली जोड़ दे होंगे दुख सुख दे वेले कम होंगे हर हाल च लोड़ते होंगे ते खुद गरज बेकारा ताई होंगे वो बेली मुफलस लोड़ते होंगे कि जिंदी कमा नहीं सकते होंगे मर वतन करोड़ते होंगे। जाया साहब पिछले मुशायरे ते तुसी एक चैलेंज कीता है मैं उस चैलेंज का जवाब सुना रहा कि जाया साहब ना भरत न जाओ औकात च रो तेरी कीती मिन्नत में सहया जाया साहब ना भरम बजा औकात च रो तेरी कीती मिन्नत में सहया ओ मैं मलुक तो सुनिया क्यों आता है मैं कौन ते हो के शया ते मैं आजकल कमर महसूस होता है तेरे नाल रकीब भी रहा ओ जिद्दी आग ते धमकियां मैंने उस बशर को सामने लाया जिद्दी आग ते धमकियां मैंने ना उस बशर को सामने लाया ते कई राती ये कसर ते तरस ना कर रब होर गरीब दी पीर है कर बोल बुलारे मर्जियां दे तेनू ना आदा जब सील है तो मेरी ने वैसी परदेश दे विच ओ तू भाग दा वतन ते जी ले जे मैनू मार के कमर सदीदा है मैं तू वजू यार सदील है। दोस्तों इंतजार दियां घड़ियां खत्म बिला तमहीद मैं जिस शहर में दावते सुखन दे रहा साडे बहुत प्यारे अजीज बहुत अच्छे शहर बहुत अच्छे इंसान सरगोदा बांद्रा मोड़ पे तशरीफ लाए भाई कावश तमीमी साहब ताड़ियां नाल वेलकम जी वेलकम मुगल साहब थक्का हुआ ये सारी उठा छड़े बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम वतुइज़्ज़ु मन तशा वतुज़िल्लु मन तशा बियदिकल खैर इन्नका अला कुल्लि शैइन कदीर। दोस्तों थकेड़ा भी ढेर सारा है कल दी रात भी जगराते च गुजरी है आज तुहाडे सामने खलोते हैं कल भी भाई रुस्तम जाया दी नौकरी है मेहरबानी जनाब जेड़े 4-5 बंदे बैठे हो साढ़े वास्ते करोड़ बैठे हो मेरे सरगोदे दी मिट्टी नूं ये आजाद हासिल है कि गल नूं समझ के गल ते बोल दी शायर जोर ला ला के थके खलोते जिवें तुसां बोलना है इंज बोल लेंदे शायर दा काम है लफ्ज लिखना लिख के दफन करना उस बेचारे नाल जुल्म है ज़ियादती है वो दफन नहीं कर सकता तुहाडे तक अस आवाज पहुंचाने तुसीं सानू बुलांदे हो बड़े अरसे तो बाद आज मस्जिद ते सफर करके मुशायरा पढ़न आया आकिब साहब ए बाबर गोंदल दी ते ए सिर्फ और सिर्फ बाबर गोंदल साहब को ਅਸੀਂ नहीं जानते जाया साहब साथ नौकरी वास्ते आया इंसान समंदर पार बन के मुशायरा पढ़े आए इंसान बनो लेकिन जेड़ा मजा जंग सरगोदे च आया जो कि थाई भी नहीं आया कुछ शायद ऐसे बात कर ले लिया जिन्हां असा सुन के वेख के ਅਸੀਂ ਅੱਜ इंसान बनो भाई मेहरबानी करें नहीं नहीं कोई तुसी आप करो ठीक काम ही नहीं मरदे आकिब साहब नु दिलों मने मेरे वास्ते नहीं इंतजामिया वास्ते नहीं आकिब साहब वास्ते एक बड़ी खूबसूरत क्लैपिंग करे सो जी जी मैं खुश हां कि आजकल मैं एक मलिक दा दौर है ते तुसी सानू सुनदे बैठे हो गल इधर ही है एक शेर मैं जेड़ी गल